سرکاری سکولاں دے ٹیچراں دی پینشن ختم کر کے گورنمنٹ نے ایہہ گل سوچی ہووے دی کہ اسیں ملک دے نال مخلص ہاں، تے ایہہ ماسٹر جیہڑے اساتذہ کرام نیں، ایہہ تے ملک نوں لٹ کے کھا گئے نیں، تے بڑے کرپٹ انسان نیں۔ تسیں اپنی منجی تھلے ڈانگ پھیرو، اللہ دے بندیو، اپنیاں عیاشیاں ویکھو، اپنے آؤن جان، اپنے پروٹوکول ویکھو، چیک کرو کہ تسیں ملک دے کیویں سرے پئے چڑھدے او۔ استاداں دے احترام وچ جھکن والے سر کدی لوکاں اگے نہیں جھکے۔ یار، اساں تے دشمن دیاں بچیاں نوں پڑھانا سی، اپنیاں بچیاں نوں اسیں پڑھائی توں یتیم پئے کرنے آں کہ پنجاب دے بے شمار سکول ایسے نیں جنہاں نوں گورنمنٹ پرائیویٹ کر چھڈن لگی اے۔ یعنی پرائیویٹ کر کے تسیں ایہہ ثابت پئے کردے او کہ تسیں ایہہ ملک چلان جوگے نہیں، تہاڈے ہتھ کھلے نیں۔ تسیں کی سمجھدے او، ایس دور دے وچ غریب آدمی اپنے بچیاں دی، اک بچے دی 1000 روپیہ فیس ہووے، تن بچے نیں، اوہناں دا اوہ مہینے بعد 3000 روپیہ پرائیویٹ سکول وچ دے لے گا پنجویں تک؟ اگوں تساں ودھا دینی اے، پنجویں توں بعد اٹھویں تک 3000 روپیہ اک بچے دی، اوہ 9000 روپیہ دے لوے گا۔ اٹھویں توں بعد 5000 روپیہ، ماڑا بندہ تناں بچیاں دی 15,000 روپیہ فیس دے سکدا اے؟ اللہ دیو بندیو، جیہڑے نکے نکے بال سڑکاں تے کھیل ملنڈا ویچدے پھردے نیں، ٹکیاں ٹافیاں ویچدے نیں پئے یا کم سکھدے نیں پئے، تہاڈا کی خیال اے کہ اوہناں دے ماں پیو دا دل نہیں کردا کہ بچے ساڈے وکیل بنن، افسر بنن یا وڈے بندے بنن؟ دل کردا اے۔ اوہناں دے کول وردیاں لے کے دین لئی، کتاباں لے کے دین لئی یا 10-20 روپئے فیس دین لئی پیسے کونی۔ تہاڈیاں عیاشیاں لئی اوہناں نے ہزاراں روپئے کتھوں دینے نیں یار؟ اوہ تہاڈا تے ہر حکومت دا ایہہ حساب اے کہ اوہ مجبوری بن جاندی اے پچھلی حکومت نوں چنگیاں کہنا۔ تسیں سارے ای انج کردے او پئے، جیہڑا اگوں آؤندا اے۔ کہ جیویں اوہ کو کسے پنڈ دا بندہ سی نا، اوہ کفن چوری کردا ہوندا سی مردیاں دے۔ مرن دے نیڑے آیا تے اپنے پتر نوں اس آکھیا کہ کوئی انج دا کم کریں کہ لوک مینوں چنگا آکھن۔ اوہ سوچدا رہیا، ابا مر گیا، دفنا آیا۔ اینڈ تے اوہنے کی کیتا جنابِ عالی، جیہڑا مردہ مر کے آوے، اوہ اپنا قبرستان جائے، جا کے اوہدا کفن وی لاہ لیائے تے اوہدی بانہہ وی لاہ لیائے۔ اوہ پنڈ والیاں دی مجبوری بن گئی ایہہ گل کرنی کہ یار، ایہدے نالوں تے ایہدا ابا چنگا سی۔ اجے کوئی چنگا نہیں سی، لیکن اوہ مجبوری بن گئی اے کہنا کہ ایہدا ابا چنگا سی، کم از کم کفن ای لاہندا سی، بانہہ تے نہیں سی لاہندا۔ تہاڈے کولوں ملک نہیں چلدا، اللہ دیو بندیو، ایہنوں تسیں چھڈ دیو، تسیں سانوں معافی دے دیو، ساڈے سر توں ایہہ بلائیں لے کے تے کتے دور ٹر جاؤ۔